السلام علیکم۔ ہاں جناب، کے حال اے؟ ٹھیک ہو جناب؟ میں وی ٹھیک آں، امید کرنے آں تسی وی ٹھیک ہووو گے۔ تے اج دی ویڈیو شروع کر دینے آں۔ ٹائم صبح 7:30 دا وج گیا، حویلی گئے، مجھاں شجھاں چو کے گھر پہنچیا، میں کہیا ولاگ شروع کر دینے آں۔ ٹائم جناب صبح صبح دا ای اے تے بارش شروع ہو گئی اے، بارش بڑی تیز لگی اے، شکر دا کلمہ پڑھیا، بارش ہوئی اے۔ ہاں جی، آ چیک کرو کنی بارش لگی اے۔ اسی بارش دے وچ وڑ کے تہانوں بارش وکھانے آں، بارش کنی کو ہوئی پئی اے۔ ہاں جی، ہن شروع ہوئی اے بالکل۔ ہاں، شکر دا کلمہ پڑھیا۔ عوام اے تے گرمی نال یب چلی اے، بہت زیادہ گرمی پے رہی اے، پر شکر دا کلمہ پڑھیا، بارش اج ہوئی اے، گرمی دور ہوئی اے۔ بارش کے پانی میں نہانا چاہیے، گرمی کو دور کرنا چاہیے۔ واہ، سبحان اللہ۔ ہائے ہائے ہائے، اسی تے فل کپڑے پے لئے نیں، فل ٹھنڈ پے گئی اے، گرمی بہت زیادہ اے، گرمی دور۔ بس جی، اللہ جدوں گرمی دور کردا تاں ای بندے دی ہوندی اے، اونج نہیں بندے دی گرمی دور ہو سکدی۔ ہائے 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 ہائے، بہت تیز بارش اے، بہت تیز اے، چیک کرو۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ٹھنڈ پیندی اے جی۔ اوئے ہوئے، نال طوفان وی آ گیا۔ ہاں جی، ایہہ چیک کرو باہر گلی دے کے حال بنے نیں۔ ایہہ ویکھو، گلیاں پانی دیاں فل ہو گئیاں نیں۔ ہیں؟ لبھی آ، پا لے۔ ہاں جی، ایہہ دیکھو، گلیاں ساریاں فل ہوئیاں نیں پانی دیاں۔ ایتھے تے انج کہ سیلاب آ گیا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ہاں جی، ایہہ چیک کرو کس طرح پانی جا رہیا۔ ہاں جی رضا صاحب، سناؤ، کی حال اے؟ ٹھیک ہو؟ کنی کو بارش وسائی جے؟ چنگی ہو گئی جے؟ اللہ سوکھا نکلیا چاچا؟ ہاں؟ نہ، ساڈا ای کونی نکلیا۔ ایہہ لو جی، بارش تے رک گئی تے پانی ویکھو پنڈ وچ کنا زیادہ آ رہیا اے۔ ہیں؟ ایہہ پانی پانی ہویا۔ ایہہ لو جی، چاچا وی آ گیا۔ ہاں جی چاچا جی۔ نہ، پانی کونی لایا میں۔ اوہ پٹھے اسی پیانے، پر پانی اسی کونی لایا، بارش دی واہی اے۔ تے اسی چپ کر کے راتی ستے رہیا۔ میں صبح بارش ہو جانی، ہن بارش ہو گئی اے، ویکھ لو۔ ہیں؟ رل جانی، ہر چیز رل جاندی۔ جا۔ انج ای گل۔ تے نہ رڑھیاں، نہ رڑھیں بھلا وی۔ ہیں؟ اوہ نا بارش، بہت زیادہ بارش ہوئی اے۔ میں گیا پانی لان لگا، فیر میری صلاح رہ گئی۔ میں کہیا بارش اے، صبح چپ کر کے سوواں، فیر میں گھر آ کے سوں گیا۔ ہاں، بالکل، موگا بند ہو جانا۔ ہن موگا بند ہو جائے گا۔ ایہہ لو جی، بارش رک گئی اے، ناشتہ پانی کر آئے، ہن حویلی چلنے آں، حویلی جا کے مال دی کیڑ لینے آں، مجھاں دا کی حال بنیا، اوتھے پانی شانی تے نہیں کھڑیا، جا کے چیک کرنے آں۔ اور جناب بارش دا بڑا ہی فائدہ ہو گیا، نالے دے پٹھے ٹھیک ہو جاندے، پٹھیاں نوں بتھیرا سوکا لگیا تے نالے بندیاں دیاں رونیاں ہو جاندے، پٹھے نویں گڈے جاندے اگوں۔ ایہہ بڑی سہولت ہو گئی ہے۔ اے لو جی، حویلی صاف ستھری ہو گئی جی، ویکھیا صفائی ہو گئی ہے، مٹی شٹی سارا پانی رڑھ رڑھ کے باہر ٹر گیا۔ اور جناب تقریباً 10 دن ہو گئے نیں سانوں انڈے کونی لبھے۔ ککڑیاں کسے ہور جگہ تے انڈے دیندیاں نیں، چیک کرنے آں کتھے انڈے دیندے نیں، کنے انڈے لبھدے نیں۔ ہاں جی، اسی ایہہ پرسانگ لے لئیے۔ ہاں، میں مڑیا پرسانگ لیا ہاں۔ ہاں جی، اسی ایتھے گونی لائی بئی ککڑیاں اتے نہ جان، انڈے تھلے دین، پر اوہ کرماں والی ایس طرح ہو کے اتے جا کے انڈے دیندیاں نیں۔ ہن چیک کرنے اتے کنے کو انڈے پئے نیں۔ ہاں، مڑیا لیا ہاں پرسانگ، ایتھے لائیے۔ اک منٹ کھلو جا، اک منٹ، اک منٹ۔ ایتھے لاؤ ہاں سرکار نال پرسانگ۔ ایہہ ایدھر کر کے لا نا، تے ایدھر ایتھے کر کے لا۔ تھلے کرو، تھلے، تھلے، تھلے۔ اے لو جی، اتے آئے آں، میں کہیا انڈے چیک کریے۔ انڈے نوں پتہ نہیں کتھے دیندیاں نیں۔ ہاں جی، انڈے پئے جی، ویکھیا جی۔ ہن اوتھے جانا بڑا مشکل کم ہے، ہن ویکھو کی بندا ہے۔ اے لو جی، انڈے پئے نیں۔ ہن پو ڈھے پینا، کم خراب ہو جانا ہے۔ ہائے، ہائے، ہائے۔ اوئے پو ڈھے پئی اوئے۔ اے لو جی، انڈے پئے نیں۔ انڈے تھوڑے ہی آئے نیں ایہہ وی۔ اے لو، ترے، چار، پنج، چھ، ست۔ اے لو، ست ہی انڈے لبھے نیں۔ تے واہوا دیہاڑے ہو گئے نیں، انڈے کونی پئی دیندیاں ہن، پر ایتھے ست ہی پئے نیں۔ ادھر ہور وی کونی کدھرے دتے آئے۔ اے لے مڑے انڈے۔ منٹ، مینوں لے لین دے آرام نال۔ ست ہی انڈے لبھے۔ ست ہی انڈے نیں۔ ہاں، ست ہی لبھے نیں۔ اے لو جی، انڈے اسی لاہ لئے نیں، ست انڈے لبھے نیں۔ ہاں جی، شاپر ہی پا لئے نیں۔ ہاں وا چاچا، انڈا پینا ای؟ ہاں، پی لے، طاقت والی قسم ہے۔ او پیوو اک۔ اے لو۔ نہیں آگا پینے۔ چلو، پہلے تسی۔ یار، میں نہیں آگا پیندا۔ واہ جی واہ یار، جگے فیر چنگے ہون جاندے، پہلوان انڈے پیندے نیں، پتہ جی۔ پہلوان ہی انڈے پیندا، اج کل روز پہلوان ہی پیندے۔ میں پیواں؟ واہ جی واہ، میں روز پیندا رہنا۔ پی، پی۔ لپو نہ پیواں۔ دو ترے پی۔ ہاں جی، دو انڈے میں بھن کے پی لئے۔ پی، پی جا۔ پینا میں چاچا، پی کی ہو گیا؟ ایہہ ویکھیں۔ میں میرا چاچا اک انڈا پی لیا۔ لے دوویں کولے نیں۔ او بھائی، ساڈے کول نہیں پینا تے پہلواناں دے کم آندے نیں۔ پی لین دو، پی۔ چاچا، پی لے، 1000 روپے، قسم ہے 1000 روپے میں تینوں۔ طاقت آ رہی سی۔ ہاں چاچا۔ میں نہیں پیندا۔ ہیں؟ ویکھ لئی، میں پیواں، 1000 روپیہ دیو دے۔ دیو رو، کڈھو 1000 روپیہ، کڈھو۔ قسم پیاں دا۔ تو پی نا۔ چل توں پی، 500 تینوں دیاں۔ چل اوئے، او 500 پھڑ لے آیا پی۔ توں کونی۔ ہن ویکھنے آں کوئی انڈا خراب تے نہیں نا ہویا۔ خراب نہیں ہے۔ کنے بندے یار، ہن گل نہیں ہے۔ پی، قسم پی، طاقت ہے، پی۔ ہاں، پیو ہاں فیر۔ گرمی ہے نا، نہیں پی۔ مینوں دیو روپیہ 500، میں پینا۔ چلو جی۔ مینوں دیو روپیہ 500۔ چل آ پی، میں تینوں دینا 500۔ آ پی۔ توں پی، توں پی۔ چلو جی، واحد انڈا پی لگا تے 500 مینوں دیو۔ گلا خراب، پی لے۔ ہاں، گلا تاں ٹھیک ہو جانا۔ اللہ سوہنے، بھن تے اک انڈا پی۔ پی، لے بھائی، پی، بھن کے پی۔ اے لو جی، مڑا انڈا پی لگا جی۔ پی لے۔ او پی گیا۔ او گھٹ گئی۔ او کھلو تے جا، بھن تے لے۔ آرام نال۔ سٹ اندر۔ سٹ اندر۔ ہیں؟ ہاں، نہیں، نہیں، پا لے، گلاس ہی پا کے پی لے۔ اوہ پیندا رہندا اے میرے خیال نال۔ جان والا، جان بڑے ہوئی، ایہہ ہی پیتی آ، ایہہ ہی پیتی آ۔ اے لو جی، مڑا انڈا پین لگا، مڑے نوں نالے زکام لگے آ۔ چل۔ چل وا سوہنے۔ نہیں، نہیں، پیوے تاں کی ہو گیا جی؟ چل۔ اے، اے۔ اے لو جی، اسی تے 500 روپیہ ہار بیٹھے جے۔ ہاں وا سوہنیا، پہلے انڈے دا 100 روپیہ دے نا، بعد تینوں 500 دینے آں۔ ہاں چچا، دے مڑے نوں 500 روپیہ ہن۔ 500 رہے او سرکار، پن تے نہیں جے سڑے۔ او لے لے وا، چاچے نے اک ہور تروڑ چھڑی۔ اے ویکھ لے چاچا، ایتھے ماری کرسی نال۔ ایہہ نہیں ٹٹا کوئی۔ چل، ہاں، ہاں۔ دے 500 روپے۔ ہاں چاچا، توں دینے نیں کہ؟ چاچا، میں نہیں لائی۔ ہاں، کنے لائی تیرے نال؟ اے ویکھ لے چاچا۔ نہیں چاچا، 500 روپیہ دے مڑے نوں۔ نہیں، نہیں چاچا، زیادتی نہ کر ہن، دے 500 روپیہ۔ اوئے، چھڈ، پایا نہیں میرے۔ میرے 5 آنے وی نہیں آئے۔ 5 آنے وی نہیں۔ ہاں بولی، توں پینا اے؟ او پینا ای؟ ہاں، بولی دا دل پیا کردا پینے تے، ہیں؟ اوہ تے پی جے دا، اوہ شیر آ لپ۔ او بھاجی جان بندی آ، میں اپنا پگ پگ ہوندا ای۔ کچیاں لگی پگ ہوندی اے۔ پی جا توں وی۔ اللہ وا سوہنیا، توں صرف بائی ڈبے دی چس لے چوس کے۔ چاچا چھڈ پراں انڈا، آپوں کھاواں دے تل کے کے، ہیں؟ اے لو جی، کن من شروع ہو گئی فیر دوبارہ تے اللہ دتہ وی آ گیا۔ ہاں وا دتا، کدھر چلا ایں؟ آ گیا گھر۔ ہیں؟ میرا کم کروا دے۔ اللہ، کیہڑا کم کراں تیرے نال؟ دس نا، تیرے نال کیہڑا میں کم کراں؟ جیہڑا کم کوئی کر لے نا، چنگا اے۔ اوہ کم نہیں ہوندا۔ ہاں، تے پٹھے وڈھن چلا؟ اللہ، کتھوں لیاونے پٹھے؟ اللہ، چوری وڈھ لیاونے؟ نہ، تھوڑا مار، چوری کتھوں وڈھ کے؟ اللہ، ہور پٹھے تے اج کل آندے ہی تھوڑے نیں۔ کتھوں لینے؟ مل کدھروں لینے؟ جدھر آپ جو ڈنگ پٹھے دا۔ اللہ، چوری جدا وڈھ لیاونے۔ اچھا۔ منگ کے وڈھنا، منگ کے وڈھنا۔ منگ کے وڈھنا، جان کے میں۔ جان کے کردا اے۔ اللہ دے بندیا، بارش لگی اے، توں لیف اتے لو تے اندر وڑ۔ مینوں نہیں پارا لگدا، میں ایں فٹے ہونا۔ آ ستھرے ایں، ایں فٹے ہونا۔ تسی دوویں پہلوان ہو، چاچا تے توں، ہے نا؟ میں چاچا ٹھیک کہیا سی نا۔ ہاں۔ ہاں، ٹھیک اے جی۔ ہاں جی، چنگا جوان اے۔ بس۔ ابا وی پہلوان اے، ابا وی شیر اے۔ رفیق کدی آیا؟ اوہ نہیں کدی آیا۔ اوہ کتھے ہوندا اے؟ اوتھے گڑھا اے۔ ہیں، کتھے؟ گڑھا اے۔ ہیں؟ کتھے گڑھا والے؟ نانکے میرے۔ کتھے؟ اوتھے کوٹھے اتے پکے۔ کتھے؟ ہیں، کتھے؟ ہیں، پہاڑیاں والی؟ ادھر۔ اللہ۔ ہڑملی جاندے او؟ ہاں۔ ہڑملی۔ آ جاندے۔ او جمعرات نوں میلہ۔ ہاں، جمعرات میلہ۔ جمعرات جانی؟ جمعرات جانی؟ لے جی مینوں نال۔ اللہ، اج اسی جانی۔ تے جاندا ہی۔ کس ویلے؟ ہاں، جانا، میں تے چاچا جانی۔ لے جی نال۔ آ جی، تینوں کیہڑا کچھ چک کے کھڑنا، موٹر سائیکل تے اسی جانا۔ بس آ جی۔ آ جی، صحیح اے۔ ٹھیک اے۔ روپیہ کوئی 2000 لے۔ او تیرے منڈے میرے 2000 کو جیہڑا اے۔ اے کوئی شے کھانی پے جاندی اے۔ صحیح اے، روپیہ 2000 لے کے آویں۔ ہن روٹی وی کھانی اے، کیوں صرف میلہ تے نہیں اوتھے ویکھنا۔ رات دے اوتھے آنا، جمعے آ جانا پیا۔ رات رہواں دے نا اوتھے، پھراں دے، جھوٹے شوٹے لواں دے، جھولیاں شولیاں تے۔ ہاں جی، گل لا کے۔ ہاں، سرکس سرکس ویکھاں دے۔ ہاں جی، گل۔ لنگر، جمعے دا لنگر ہوندا صبح۔ اللہ، لنگر کی ہوندی؟ مینوں پتہ اے، دال تے چاول۔ چاول۔ اچھا۔ ہاں۔ او میرے پیراں نے، میں آپ پیراں نے میں کہا، پر کہ نال پیر میرے۔ پیر نیں تیرے اوہ؟ ہاں۔ ہلو۔ نال باہر سامنے۔ اللہ اللہ، سامنے ہور پیر نیں، اوہ نہیں ہن جنہاں دا میلہ اے۔ ہیں، کون پیر نیں تیرے؟ میں اوہناں دا مرید اے نا۔ اللہ، مرید ایں توں اوہناں دا؟ ہاں۔ صحیح۔ یا۔ اللہ اللہ۔ تے توں چنگا مرید ایں، گھر بیٹھے ایں، پٹھے پے وڈھنا تے میلہ شروع ہویا اے۔ میں لنگر واسطے۔ ہیں؟ جمعرات جانا۔ اللہ، جمعرات جانے، لنگر کھان جانے نیں صرف، لنگر پکوائی دے نال۔ او کرماں والے مرید تے اس ٹائم اوتھے بیٹھے نیں نا، لنگر پکوا رہے نیں۔ مینوں کدی نہیں آکھیا کہ موج کر پتر۔ بھلا موج کر۔ ہاں۔ ہاں، ہاں، توں چنگا پتر اے اوہناں دا۔ اک مڑا میرا بھائی۔ اچھا۔ دو بھیناں۔ او نہیں، اک مڑا تے ہو گیا، دوسرا تے توں اے نا، پتر نہیں نا بنایا تینوں۔ او دو مڑے نیں اوہناں دے۔ تینوں کھڑے کتھوں کھلا ننگا انہاں نے۔ ہے نا؟ کوٹھی واہوا بنی انہاں دی۔ اچھا۔ ہاں۔ چلو پتہ لگ جاندا جمعرات والے دن، صحیح؟ ایہہ سارے جاندے نیں۔ ایہہ بشیر ہوری اے۔ اوہ پھرے ہوراں کول جاندے آ، انہاں ساڈے کول لیندے آ۔ جے انہاں دا کوئی نہیں کنیکٹ ہے۔ ہاں۔ بشیر اگے بشیر جاندی، ہن نہیں جاندی؟ جاندے ہونے، مڑے جاندے ہونے۔ ہاں، سارے جاندے نیں، ایہہ بتھیری عوام جاندی اے۔ ہاں۔ اے لو جی، کنیاں منیاں فیر شروع ہو گئیاں نیں۔ اوہ منڈا تیرا، میں تینوں دساں کتھے کھلوانا اے۔ اوتھے نانکے کھلوا لے منڈا تیرا۔ کتھے کھلوانا اے؟ اوتھے نانکے۔ اللہ۔ آندی ہلی لانگ۔ اللہ۔ اوتھے کی جاندا منڈا یار؟ اچھا، کی جاندا؟ ہاں۔ ہاں، ہاں۔ چلو صحیح ہو گیا، دس چھڑیں، سانوں کوہنوں پتہ یار، قسم۔ اوتھے گڈی تے لا۔ اللہ۔ چلو انج کر۔ کرایہ وی کر۔ اچھا، چلو صحیح، انج کر لیندے۔ صحیح اے۔ کیہڑا دور اے؟ آ نال ای اے کہ؟ ہاں۔ آ نال ای اے نا، پراں ای گھر والی۔ جا۔ ہاں، چلو صحیح۔ جیہڑے مرد اوتھے رملی مائی گھر وا دے۔ نہیں، اوتھے کال نہیں منڈا تو کرنا نہیں چاہیے۔ چلو۔ ہاں۔ چلو صحیح ہو گیا، ٹھیک۔ اوتھے آن کے آندے آ لے لینے منڈا۔ ہاں، بالکل انج کر لیندے۔ اکرم راہی۔ ہیں؟ اکرم راہی، گاواں نہیں گاندا اکرم راہی؟ ہاں۔ اچھا، میلے تے آئے آ؟ ہاں، آئے۔ بڑے آندے سے۔ اچھا، ہن وی آوے دا اکرم راہی؟ آئے ہن۔ نہیں او۔ قسم ترے ڈنگر نٹ تے آیا نا، اپنے نٹ تے ویکھ۔ والا اکرم راہی آندا۔ ہاں، اپنے نٹ تے آیا نا، اچھا۔ ترے ڈنگر آندا۔ آئے لوہار دا منڈا ہوندا، بشیر لوہار۔ ہاں، لوہار۔ ہیلو، عالم لوہار وی آ گیا جی۔ ہاں، آیا چاچا بخیر۔ پٹھے کہندا میں وی میلے جانا تے پٹھے کیہنے پانے نیں؟ پٹھے کیہڑا پانے نیں؟ پوئے گند پا کے پانے، پٹھے کتھوں لیاونے نیں وڈھ کے؟ او گتاوا ای کرنا سی۔ گتاوا ایتھے راتی رہنا تے راتی آ شیر نہیں بدھے آکھے۔ اچھا۔ جے اج ایہنے کندھ ٹپیاں تے ایہنے آکھیا جی کندھ میں چڑھ کے جانا، کندھ جے شیر مینوں پھڑ لے تے میں مر جاں۔ ایہہ میں دسیا، میں کہیا توں رہ جا، نہ شیر کول لت پڑوا لئی جے۔ اچھا۔ میں تے پئی چار اے لو جی، ٹائم پورے 4 دا وج گیا۔ میں ہن کدھرے شہر چلا واں تے اج دا ولاگ ایتھے ختم کرنے۔ انشاءاللہ صبح ملاں گے اک نویں ویڈیو وچ۔ اپنا خیال رکھیو، دعائیں یاد رکھیو۔